اما نو بڑا چاہ چڑھ جاندا ہے میرا لختے جگر دنیا تے آیا ہے میں ہر ماں دے جذبات ویکھے نے نی اڑیے میرا پتر دنیا تے آیا ہے میں ذرا اینو تھوڑا جیا تیل لا لما میں اے دے تھوڑے جائے وال بنا لما میں اے دیاں اکھیاں وچ سرما پا لما طالب علم دا ملا ضائع نہ کرنا کملی والے دا میلاد ہویا ہے نبی دنیا تے تشریف لے کے آئے نے تے امی کہندیاں نے میں ویکھیا میرے پتر دے سر وچ تیل بھی لگا ہویا ہے میرے محمد دی کنگھی بھی بنی ہوئی ہے میرے محمد دی اکھاں وچ سرما بھی لگا ہویا ہے اللہ اکبر کبیرہ میں سوال قائم کر دیتا اے میرے پروردگار میرا محمد دنیا تے تیار ہو کے آیا ہے رب کہندا ہے تاکہ کائنات دا عقیدہ بن جائے اے میرا نبی دنیا دے وچ تیاری کرن لئی نہیں آیا بلکہ اپنی امت نو جنت دی تیاری کروان لئی آیا ہے تو ذرا بریک تلانا تو روز چڑھنا ہے تیری روشنی دے نال میاں جڑا والا دا محلہ روشن ہے تو روز چڑھنا ہے تیری تبانی دے نال پورا شہر روشن ہے تیریاں کرنا دے نال پورا پاکستان روشن ہے اج میں انج دا آفتاب طلوع کرانگا کہ جڑا طلوع تے ہوئے گا انہیں گلیاں نو روشن نہیں کرنا لوکاں دیا دلاں نو روشن کر دینا ہے تے کائنات پہ اعلان کرے گی فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا جے سبحان اللہ دی چھل آوے تے ادھروں ایک گل آوے توجہ کرنا